بسم اللہ الرحمن الرحیم۔ میرا ناں کفایت حسین اعوان قطب شاہی ہے۔ اج 13 فروری دا دیہاڑ ہے۔ اسیں 13 فروری نوں ریڈیو دا دن مناؤندے آں۔ پوری دنیا دے اتے سارے سجن تے متر ریڈیو دا دن منایا جے، کیوں جے ایہہ اک سوچ، اک شعور ایہہ دیندا ہے۔ تے کئی ورھے بیت گئے نیں، کئی سال ہو گئے نیں کہ ایہہ جیہڑا ریڈیو ہے، اسیں ساڈے وڈے پپلاں دے تھلے بہہ کے، بوہڑ دے تھلے بہہ کے پورا پنڈ اکٹھا ہو جاندا سی تے اسیں ریڈیو بڑا سندے رہے آں، کیونکہ اوہ زمانہ ریڈیو دا سی تے اج وی زمانہ ریڈیو دا۔ جیویں گڈیاں دے وچ، موٹراں دے وچ، بساں دے وچ اسیں ریڈیو سننے آں، تے ایسے طرح ہی ایہہ پوری دنیا تے ایہہ ریڈیو سنیا جاندا۔ امید ہے کہ جیویں اسیں چاواں دے نال 13 فروری دا دیہاڑ منا رہے آں، تے ساڈے جیہڑے پوری دنیا دے اتے ساڈے سجن تے متر نیں، ایسے طرح ہی ریڈیو دا دن مناؤن گے جی۔